کوئی زبان خاموش نہ رہے جنہوں اللہ تعالیٰ نے زبان عطا فرمائی محبت و عقیدت نال اچھی پڑھ لو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا سلام آندے وہ ہاتھ بلند کرن جنہوں آندے جتنے ہاتھ بلند اتنی اونچی آواز سے محبت مل کے پڑھ لو اللہم صلی علی سیدنا محمد اللہم سیدنا صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد قسم خدا دی آقا دی گنگاوڑ والے قسم خدا دی آقا دی گنے امن والے سنی زدیوں دے سنی مل کے پڑھ دینے سنی محبت دلال بیٹھ دینے سنی انج کمو اگے آ جاؤ پیچھا نہیں رہتے اگے آ جانے آ جاؤ اگے آ جاؤ آجو بار کافی عوام کھڑی ہے جڑا اللہ کی مخلوق دا احساس کرتا ہے اللہ سبحانہ وتعالی کی رحمت مولا احساس کرتی ہے اگے آ جاؤ قسم خدا دی آقا دی گنے غامن والی سنی نے قسم خدا دی آقا دی گنے غامن والی سنی نے سوہدی نبی آمد دائم